جی تو ناظرین، آئیے ہم بڑھتے ہیں اپنے نئے مہمان کی طرف۔ ہمارے ساتھ نغمہ نور ود نور کے پلیٹ فارم پہ موجود ہیں عظیم آواز کے مالک، ایوارڈ یافتہ ثنا خان، عالمی شہرت یافتہ ثنا خان، محترم المقام عزت و آب جناب علی رضا سچیاری قادری صاحب آف گجرانوالا۔ آئیے بلا تاخیر آپ کی طرف بڑھتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سچیاری صاحب، آپ نے اپنی مصروفیت سے ٹائم نکال کے ہمیں اپنے ٹائم دیا، تو ہم چاہتے ہیں کہ آپ ہمارے ناظرین کو نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم سنائیے۔ جدی قلبی بنا دے دے میرے آقا، بنا دے کیا بات! جدی قلبی بنا دینے میرے آقا، بنا دینے جدی قلبی بنا دینے میرے آقا، بنا دینے جدی قلبی بنا دینے میرے آقا، بنا دینے بدل دے دے مقدرانوں کرم ایسا کما دے، بدل دے دے مقدرانوں کرم ایسا کما دے۔ او بڈڑی مائی مکے دی زمانے نو دس دی رہی، او بڈڑی مائی مکے دی زمانے نو دس دی رہی، جدا کوئی بھار چکدا نہیں، جدا کوئی بھار چکدا نہیں، او دا او بھار چاہتے نانیر وہایا بنے دیئے دکھڑے سنایا وہ بن دیئے، اللہ دیا سونیا محبوبہ گل تیر بنایا وہ بن دیئے، جدی قلبی بنا دینے میرے آقا، بنا دینے۔ اور مکہ ہے کسے دے نال انج کوئی نبھا سکدا نہیں فاروقی، کسے دے نال انج نبھا سکدا نہیں فاروقی، سخی حسنین دینانا جویں لا جان دے، نجدان پریت نو چھوڑ دے نہیں، جدی با پھڑ لے دے چھوڑ دے نہیں، سخی حسنین
नाना जिवें ला जान निभा देने जिदी गल भी बना देने मेरे आका बना देने बदल दे मुकद्दरा करम ऐसा कमा देने। माशाअल्लाह नहायत ही आसान अंदाज के साथ नात रसूल मकबूल सुना रहे थे।